الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون اللہ ان پر راضی ہو گیا وہ اپنے اللہ پر راضی ہو گئے۔ یہی اللہ کا گروہ ہے، اللہ کی جماعت ہے۔ الا خبردار، ان حزب اللہ، بے شک اللہ کا گروہ کامیاب اور کامران ہونے والا ہے۔ ہر قسم دی حمد و ثنا کے بریائی بڑائی اللہ احکم الحاکمین واسطے، جو کل کائنات دا خالق و مالک، حاجت روا اور مشکل کوشا ہے۔ بے شمار ان گنت درود و سلام
امام اعظم راہبر اعظم سید ولد آدم سیدنا جناب محمد الرسول اللہ فداہ ابی و امی صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور کھڑیاں خاص دے زیر اہتمام زیر انتظام مختلف مساجد دے اندر مختلف علماء کرام دے دروس عظمت صحابہ عظمت اہل بیت دے عظیم الشان عنوان تے منعقد کیتے گئے۔ انہاں دروس دے وچوں آج 29 اگست آپ دی مسجد دے اندر بندہ ناچیز حاضر ہے۔ دعا فرماؤ اللہ تعالی تساں دا بیٹھنا میرا عرض کرنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ تساں نو اور مینوں بلکہ تمام مسلماناں نو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اہل بیت اعظام انہاں دا سچا پیار محبت مودت اللہ سانو نصیب فرمائے۔ مالک کائنات نے دلاں دا جائزہ لیا، دلاں نو جھانکیا، ساری کائنات دے وچوں جیڑا بہترین اور خوبصورت دل سی اونوں میرے محمد صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا اور آپ نو پوری کائنات دا امام چن لیا، نبی بنا دیتا۔ پھر مالک کائنات نے دوبارہ نظراں ماریاں، دوبارہ جھانکیا، پورے انساناں دے وچوں جیڑے بہترین صاف ستھرے سلکھنے اور پاک باز دل سن، انہاں نو چن چن کے اللہ نے اپنے آخری نبی محمد دا غلام بنا دیتا صلی اللہ علیہ وسلم۔ انبیاء دے ساتھی موجود سن، ہر نبی دے ساتھی صحابی، کئیاں دے تھوڑے کئیاں دے بہتے، لیکن جیہو جے ساتھی اللہ نے اپنے آخری نبی نو عطا فرمائے، کسے ہور نبی دے حصے اندر اے نہیں آئے۔ جنگ واسطے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے مشورہ فرمایا، مہاجرین اپنا اپنا مشورہ دے رہے ہیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم پھر مشورہ فرماندے نے۔ انصار صحابہ دے سردار اٹھے، عرض کردے نے محبوب جی انج لگدا ہے تہاڈا اشارہ ساڈے والے، تے محبوب جی کل جدوں میدان کارزار دے اندر پنجہ آزمائی ہونی ہے،
تے پھر ساڈے لگ ویخ لیا جے اسی موسیٰ علیہ الصلوۃ والسلام دے ساتھیاں جیسے نہیں، جنہ آکھیا سی فاذھب انت وربک فقاتلا انا ہاہنا قاعدون۔ ایدا سادہ جا ترجمہ انج سمجھو کہ محبوب جی اسی دودھ پین والے مجنو نہیں، اسی جانا دین والے خون دا آخری قطرہ بہا دیاں گے، لیکن کنڈ وکھاواں گے، کانڈ نہیں وکھاواں گے۔ میرے محبوب علیہ السلام دا دل خوش ہو گیا اور ایہو ہی آپ چاہندے سن۔ اس واسطے حدیث دس دیا اللہ نے چن چن کے اپنے محبوب نو یار نصیب فرمائے۔ 1,40,000 صحابہ ایک دوسرے تو ود کے عظمت والے، رفت والے، مقام والے، اور اللہ نے درجہ بدرجہ اے سلسلہ نبیاں دے اندر بھی رکھے ہے۔ تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اکو جا مقام، اکو جا مرتبہ اللہ نے نبیاں نو بھی عطا نہیں کیتا۔ سارے نبیاں دے اوصاف ایک پاسے، محمد الرسول اللہ دے اوصاف دا مقابلہ این اسی طرح دنیا دے اندر سارے انساناں نو نہ اکو جا حسن ملے، نہ اکو جا علم ملے، نہ اکو جی عقل اللہ نے دیتی، نہ اکو جی رنگت عطا فرمائیے، نہ اکو جی سوچے، نہ اکو جا قادے۔ اللہ نے اے تفاوت اور اے فرق دنیا دے اندر بھی رکھیا۔ این اسی طرح صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین، اونا دے اندر بھی اللہ نے کسے نو اچا مقام عطا کر دیتا، کسے نو او دے تو کاٹ مقام، لیکن ساڑے ایمان دا حصہ ہے اور قرآن دا اعلان ہے رضی اللہ عنہم ورضوا عن، جمع دا سیگا بول کے رب نے فرمایا میں نبی دے سارے یاراں تے راضی اور او میرے تے راضی، جنوں اللہ دی رضامندی، اللہ دی خوشنودی اور اللہ دی رضامندی دا سرٹیفکیٹ مل جائے، یارو او دے نالوں وڈا خوش نصیب کون ہو سکدا ہے؟ تسی بھی چاہندے ہو، میں بھی چاہنا رب راضی ہو جائے۔ نماز پڑھنے آ نیت یا رب راضی ہو جائے۔ بندہ عمرہ کر دے، حج کر دے، زکات دین دے، تہجد پڑھ دے، کوئی بھی نیکی کر دے، او دی خواہش یا رب راضی ہو جائے۔ کیوں جی؟ رب راضی ہو جائے۔ لیکن نہ تانوں کنفرم ہے نہ مینوں کنفرم ہے، پتہ نہیں رب ساڈے تے راضی ہے بھی یا نہیں۔ رب دی رضا مندی دا سانو سرٹیفکیٹ کدوں ملے گا؟ حدیث پاک دے اندر موجود ہے جدوں جنتی جنت وچ تر جان گے تے مالک کائنات بے شمار انعامات دے نال مالا مال فرما دیں گے۔ دعا کرو ہاں اللہم اجعلنا منہم، اللہ جنتیاں وچوں سانو بھی کر دے، اللہ ساڈا نام بھی جنتیاں وچ لکھ دے۔ اللہم انا نسألک الجنت الفردوس، اچھی آمین کہو۔ جنتی جنت وچ تر جان گے، حوراں کھجوراں غلمان محلات جنہ انسان جنہ دے بارے سوچ بھی نہیں سکدا، اینیاں اللہ نعمتاں عطا فرمان گے۔
تے نعمتاں عطا کر کے پھر آواز کی آئے گی؟ یا اہل الجنہ، یا اہل الجنہ، کیا خوش نصیب جنتی ہون گے جنہاں نو رب آواز دے رہا ہوئے گا، او میرے جنتی شہزادے ہو، او میرے جنتی مہمانوں۔ یہ سارے غور کرن گے تے اللہ فرمان گے یا اہل الجنہ، جنتی کی کہیں گے لبیک ربنا وسعدیک، اللہ جی اسی حاضر ہاں حکم کیے۔ تے مالک کائنات فرمان گے کیا تسی راضی ہو گئے ہو؟ راضی جے؟ تے کہیں گے اللہ جی راضی کیویں نہ ہوئے، نعمتاں والے انبار لگا چھڑے جے، ہر چیز دے نال مالا مال کر چھڑے آجے۔ تے اللہ ذوالجلال فرمان گے میرے مومن بندے ہو، او جنت دے شہزادے ہو، حالے ایک چیز میرے کول تواڈے واسطے بہت بڑی نعمت موجود ہے۔ اللہ جی او کیڑی نعمت ہے حالے جڑی تساں لکا کر کے چھپا کر کے رکھی ہے؟ مالک کائنات فرمان گے میں تواڈے تے ہمیشہ ہمیشہ راضی ہو گیا، کدے تواڈے تے ناراض نہیں ہوواں گا، تواڈے تے ہمیشہ ہمیشہ راضی ہو گیا۔ جنتیاں دے اتے رب جنت دے اندر راضی ہوئے گا، رضامندی دے سرٹیفکیٹ مل جان گے، لیکن صدقے جاواں روئے زمین تے، زمین دی پشت تے، آسمان دی چھت تھلے صحابہ کرام ایسیاں ہستیاں نے، ایسیاں ہستیاں نے جنہاں نو اللہ نے دنیا دے اندر رضامندی دے تمغے تے سرٹیفکیٹ عطا فرما چھڑے نے۔ فرمایا رضی اللہ عنہم، سارے پڑھ لو سبحان اللہ۔ اللہ ساڑے ایمان نو ترو تازہ فرما دے، صحابہ دی محبت دے نام رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ۔ توجہ کرے ہو، اللہ فرمان دے نے میں انہاں تے راضی ہوں، میرے تے راضی، میرے والے ویکھے ہو، اللہ ذوالجلال فرمان دے نے اولئک حزب اللہ، او لوگو تسی میرے یار دے یاراں دیاں شاناں نو کی سمجھدے ہو؟ دنیا دے اندر بڑیاں پارٹیاں، دنیا دے اندر بڑے گروہ، دنیا دے اندر بڑیاں جماعتاں، بڑیاں تنظیماں تے بڑیاں تحریکاں نے، کوئی کسے دی پارٹی ہے، کوئی کسے دی پارٹی ہے، آ جناب خان صاحب دی پارٹی ہے، آ میاں صاحب دی پارٹی ہے، آ بلاول صاحب دی بھٹو صاحب دی پارٹی ہے، آ فلان دی جماعت ہے، آ مرکزی جمعیت اہل حدیث ہے، آ جناب جماعت الدعوہ ہے، مختلف جماعتاں اس دنیا دے اندر، لیکن ایک ایسی جماعت ہے اس زمین دے ہوتے جنہوں اللہ نے آپ دی جماعت قرار دیتا ہے۔ یہ نہیں باندھا تو کوئی گل نہیں۔ اللہ ذوالجلال فرمان دے نے اولئک حزب اللہ، لوگو اے میری جماعت ہے، اے میری تحریک ہے، اے میری تنظیم ہے، اے میرا گروہ ہے۔ اللہ جی تیرے گروہ دی ہور خوبی کی، فرمایا الا ان حزب اللہ ام المفلحون۔ کوئی کسی نو کنفرم نہیں آ جماعت کامیاب ہوئے گی یا ناکام ہوئے گی، آ پارٹی جیتے گی یا ہارے گی، لیکن اے جماعت ایسی ہے جنہوں اللہ نے کامیاب قرار دیتا ہے۔ او جماعت کیڑی ہے؟
صحابہ کرام دی جماعت اللہ ذوالجلال دا قرآن انہاں دا تذکرہ قرآن دے اندر انج فرما رہے آئے سیدنا جناب ابو بکر رضی اللہ تعالی ایک ایک صحابی دا تذکرہ کرم اللہ ذوالجلال دی قسم زندگی بیت جائے گی حق ادا نہیں ہوئے گا اللہ ذوالجلال اعلان فرماندے نے فرمایا اولئک علی ھدی من ربہم سبحان اللہ اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون اللہ نے صفتاں بیان کر دیاں فرمایا لوگو اے او لوگ نے او جماعت اے او گروہ جیڑا ہدایت یافتہ اے تے کامیاب ہون والا اللہ اکبر کبیرہ آئیے میرے ویر اشارے دینا چل دیاں صحابہ کرام دی عظمت بیان ہو جائے اہل بیت دا بھی مقام بیان کیتا جائے اللہ ذوالجلال اعلان فرماندے نے سیدنا جناب ابو بکر دیاں واریاں آئیاں رب دا قرآن بولے ذرا محبت دے نال سن دے جائو اپنے دل دی بنجر زمین نو سر سبز و شاداب کر دے جائو سیدنا جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ کون ابو بکر میرے نبی دا یار ابو بکر میرے نبی دا سسر ابو بکر میرے نبی دے نال سون والا ابو بکر غار دے اندر جا کے اللہ اکبر سپ دا ڈنگ سین والا ابو بکر رضی اللہ تعالی عنہ انہاں دیواری آئی تے رب دا قرآن بولے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اللہ اکبر کبیرہ آئیے میرے ویر توجہ فرمانا سیدنا جناب عمر دیاں واریاں آئیاں سب کو رضی اللہ تعالی عنہ اوہ کون عمر میرے نبی دی مراد عمر جنہاں نو میرے نبی نے ہاتھ پھیلا کے رب دے اگے التجاواں کر کے منگے آئے اللہ اکبر سیدنا جناب عمر رضی اللہ تعالی عنہ دیاں واریاں آئیاں رب دا قرآن بولے فلا وربک نہیں بول دے فلا سپیکر بھی نہیں بول دا تے تُسی بھی نہیں بول دے فلا وربک لا یؤمنون یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما کون عمر ترجمہ کرنے والے نے کمال کر دی تھی میرا نبی رب کو لو منگ رہے مدنی منگیاں آپ دعاوانے مدنی منگیاں آپ دعاوانے آئیاں رب نو پسند آداوانے اللہ پیج کے عمر فاروق تائیں شانہ اسلام دیاں ودائیاں نے کیا کہنا فاروق اعظم دا جنوں شانہ رب عطایاں نے سونا نبی دی بن کے مراد آیا
اچھی پڑھو سبحان اللہ. سونا نبی دی بن کے مراد آیا, سونا نبی دی بن کے مراد آیا, او تے دین نو کرن آباد آیا. سونا نبی دی بن کے مراد آیا, سونا نبی دی بن کے مراد آیا, او تے دین نو کرن آباد آیا. دیتا تحفہ رب نے محمد نو, دیتا تحفہ رب نے محمد نو, جنہیں کیتیاں کفر صفائیاں نے. کیا کہنا فاروق اعظم دا, جنوں شانہ رب عطائیاں نے. اللہ ذوالجلال کی تے پیارے فاروق دیاں عظمتاں تا تذکرہ کر رہے ہیں. قرآن اعلان کر دے آسا رب ان طلق کننا ان یبدلہو ازواجا خیرا من کننا مسلمات مؤمنات قانتات تائبات عابدات سائحات سیبات و ابکارا. نہیں سمجھے نہیں سمجھے, آئیے میرے بھی توجہ فرمان دے جاؤنا. سیدنا جناب عثمان دیاں واریاں آئیاں, رب دا قرآن انج کر کے بولے آ. میں تو انہوں قرآن سنانا چاہنا, دل لگا کے سن دے جانا. اللہ نے قرآن دے اندر کنی مٹھاس رکھ دیتی ہے, کننا سونا ہے رب دا قرآن, کنے سونے صحابہ دا تذکرہ کر رہے ہیں رب دا قرآن. سیدنا جناب عثمان دیاں واریاں آئیاں, اللہ دا قرآن بولے آ. لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا. صحابہ کرام دیاں عظمتاں بیان ہونیاں نے, میں اس واسطے اشارہ کردہ آگے چل جا. اللہ دا قرآن اعلان کر رہے ہے, سیدنا جناب علی دیاں واریاں آئیاں, اہل بیت دے وچوں پیارے علی دیاں واریاں آئیاں. آمدے نے اہل بیت دا تذکرہ نہیں کر دے, اوے نانا سونے آ, جس جویں ساڈا ایمان ابو بکر تے آ, جویں ساڈا ایمان پیارے عمر تے آ, جویں پیارے عثمان تے ایویں علی تے ایمان ہے. جیڑا صدیق دا منکر ہے او بھی جہنمی ہے, جیڑا فاروق دا منکر ہے او بھی جہنمی ہے, جیڑا عثمان دا منکر ہے او بھی بولو او بھی جہنمی ہے, جیڑا علی المرتضی حیدر کرار میرے نبی دے ویر علی دا منکر ہے, بولو او بھی جہنمی ہے. صحابہ دا گستاخ جہنمی ہے, اہل بیت دا گستاخ بھی جہنمی ہے. آئیے رب دا قرآن اعلان کر رہے ہیں, سیدنا جناب علی المرتضی دیاں واریاں آئیاں, رب دا قرآن بولیا 29واں بارہ, فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا.
یہ تے 4 خلیفے سننا. آئیے برادر غور فرمائیے, اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے کتے مہاجرین دا تذکرہ, کتے انصار دا تذکرہ, کتے بدریاں دا تذکرہ, کتے عشرہ مبشرہ دا تذکرہ. اللہ دا قرآن اعلان کر رہا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, مینوں تواڈے یار بڑے پیارے لگ دے نے سونیا, جویں تسی مینوں پیارے جے ایویں مینوں تواڈے یار بھی بڑے پیارے نے, کیونکہ میں چون کے تواڈے یار بنائے نے. اللہ اعلان فرما رہے نے, فرمایا والسابقون والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضی اللہ عنہم. بار بار اللہ نے قرآن دے اندر ایک تمغے جاری فرمائے, رضی اللہ عنہم ورضوا وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. کتے مہاجران دا تذکرہ نبی دی خاطر, اللہ دی توحید دی خاطر, اسلام دی خاطر اپنا علاقہ چھڑ دیتا, اپنے گھر بار چھڑ دیتے, اپنیاں بیویاں دی پرواہ نہیں کی تھی, اپنے بچے بھی چھڑ دیتے, اپنیاں زمیناں جائیداداں چھڑ دیتیاں, پر رب نو نہیں چھڑیا, رب دے رسول نو نہیں چھڑیا. اللہ اکبر, اللہ جائیداد چھڑ دیتی, رب نو چھڑیا, پیغمبر دا ساتھ چھڑیا. تے مولانا فرماندے نے بنے سی غلام ایسے شاہ ابرار دے, بنے سی غلام ایسے شاہ ابرار دے, نبی دے اشاریاں تو جانا رہے اوار دے. اوے اسی تے رب دے آکھے لگ کے حلوے دی پلیٹ نہیں چھڑ دے, تے کلاں دے چھولے نہیں چھڑ دے. اے او صحابہ سن, ایویں نہیں رب العالمین نے اونا دے ایمان دیاں نال گواہیاں دیتیاں نے, تے نال اونا دے ایمان نو بطور مثال پیش فرمایا. فرمایا سن لو, مینوں ایمان چاہی دے جے ہو جا میرے ابو بکر دا سی, مینوں ایمان قبول ایسا ہے جے ہو جا پیارے فاروق دا سی. قرآن پتا کیا ہوں ہے, فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. اللہ اللہ, فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ. مینو ایمان اے ہو جا پسند ہے جے ہو جا میرے پیارے صدیق تے فاروق عثمان علی دا, کہ ہو جا ایمان صحابہ کرام دا. مولانا فرماندے نے بنے سی غلام ایسے شاہ ابرار دے, نبی دے اشاریاں تو جانا رہ اوار دے, حکم اونا سون کے شراباں نو چاروڑیا. حدیث وچ آوندا ہے جدوں حرمت شراب دا حکم آیا نا, یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه
ایمان والے ہو تواڈے تے شراب بھی حرام تواڈے تے قسمتاں ویکھانیاں تے پوچھنیاں ہاتھ ویکھانے تے قسمتاں پوچھنیاں اے بھی حرام بتاں دی پوجا بھی حرام فاجتنبو بچ جاؤ انہاں چیزاں تو صحابہ نے اعلان سنیا نبی دی زبان دے وچوں اسی تے دن رات پیغمبر دیاں حدیثاں سننے ہاں پیغمبر دے فرمان سننے ہاں مجالے جے ٹس تو مس ہو جائیے قرآن سننے ہاں لوگ کتنے بے نماز پھر دینے قرآن سننے بھی ہاں سود بھی کھادی جا رہے ہیں قرآن سنتے بھی ہاں پھر بھی شراباں پیتی جا رہے ہیں قرآن سنتے ہاں کتنے بے ایمان عزتاں دے لٹیرے عزتاں لٹی جا رہے ہیں اوے اسی تے منن واسطے تیار نہیں صحابہ نے ایک مرتبہ سنیا شراباں دے مٹکیاں نو موتا کر چھڑیا مدینے دے اندر انج سی جویں ہڑ آ گیا ہے سیلاب آ گیا ہے اے منن دا طریقہ ایویں نہیں رب نے ایمان دیاں مثالاں دے چھڑیاں بنے سی غلام ایسے شاہ ابرار دے بنے سی غلام ایسے شاہ ابرار دے نبی دے اشاریاں تو جانا رہ اوار دے نبی دے اشاریاں تو جانا رہ اوار دے حکم اونا سون کے شرابانو چاروڑیا اللہ دے رسول نے کمال کر چھوڑیا اللہ دے رسول نے کمال کر چھوڑیا رب نالوں ٹوٹیا نو رب نال جوڑیا اللہ دے رسول نے کمال کر چھوڑیا وفادار ایسے بنے اللہ دے رسول دے نبی دے پیار وچ سولیاں تے جھول دے کیا کمال دے صحابہ سن وفادار ایسے بنے اللہ دے رسول دے نبی دے پیار وچ سولیاں تے جھول دے جگ اونا چھڈ دیتا نبی نو نہیں چھوڑیا جگ اونا چھڈ دیتا نبی نو نہیں چھوڑیا اللہ دے رسول نے کمال کر چھوڑیا رب نالوں ٹوٹیاں نو رب نال جوڑیا آ میرے برادر غور فرمانا ایویں تے نہیں رب دا قرآن اعلان کر رہا ہے اپنے پر رب العالمین اپنے پیارے دے پیاریاں دیا تذکرہ اس طرح اعلان فرما رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جنہ میرے پیاریاں نے تواڈے اوتے جانا نے چھاور کر دی دیاں مال قربان کر دیتا اپنیاں اولاداں وار چھڑیاں اپنے علاقے چھڑ کے اپنے گھر بار چھڑ کے تواڈے پیچھے دیوانے بن گئے آئے میں انہاں تے انہاں راضی ہو گیا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہم حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفى بعہدہ من اللہ فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم ترجمے دا ٹائم نہیں اگلی آیت نے کمال کر چھڑے آوے اللہ دا پاک نے اپنے یار دے یاراں دا تذکرہ انہاں دیاں خوبیاں تے صفات دا تذکرہ فرمایا التائبون العابدون اونچی بڑھو سبحان اللہ اور نبی دے یاراں دے پیار وچ ہور ایک باری اونچی پڑھ لو سبحان اللہ رب راضی ہو جائے گا
التائبون اللہ دی قسم میرا تے دل ٹھر جاندا ہے قرآن دیاں آیتاں پڑھ دیاں تے اللہ کرے تواڈے دل ٹھر جان سنن دے نال التائبون العابدون التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله اللہ دیاں حداں دی حفاظت کرن والے آپاں دن رات رب دیاں حداں پہ توڑنے رب دے حکماں دیاں خلاف ورزیاں کر رہے او صحابہ دیاں صفتاں والحافظون لحدود اللہ وبشر المؤمنین آئیے قرآن دا بڑا پیارا مقام اللہ اکبر اللہ مالک کائنات اپنے پیارے دے پیاریاں دیاں صفتاں اپنے یار دے یاراں دیاں صفتاں انج کر کے بیان فرما رہے ہیں فرمایا محمد الرسول اللہ صدقے جاواں قرآن دیاں بولیاں تو محمد الرسول اللہ پڑھ لو صلی اللہ محمد الرسول اللہ اللہ نے اس آیت دے اندر اپنے یار دے یاراں دیاں 7 خوبیاں بیان فرمائیاں نے 7 صفتاں بیان فرمائیاں نے اللہ ذوالجلال فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار پہلی صفت پاویں مریڑے ہی سن پاویں ماڑے ہی سن زمین پانڈے والے پاویں نہیں سن بہتے برادری والے نہیں سن لیکن جدوں کفر دا معاملہ ہوندا اسیں تے کفر نو جفیاں پہ پاؤنے اسیں تے کافراں نو سر دے اوتے چڑھایا ہویا اسیں تے کافراں دیاں چیزاں پہ استعمال کرنے اسیں تے کافراں دا اللہ اکبر کلچر اپنا کے بیٹھے ساڈا لباس بھی انگریزی ساڈی کٹنگ بھی انگریزی ساڑیاں جناب سارے معاملات انگریزی بن گئے اسلامی طریقہ سانو پسند ہی نہیں سانو چنگا ہی نہیں لگدا صحابہ کرام جدوں کفر دا معاملہ آوندا تے کافراں دے اوتے فولادی بن جاندے سن اشداء علی الکفار پہلی صفت اشداء تفصیل دی دا وقت نہیں تے دسدا کس طرح ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اپنے بیٹے نو جواب دیندے نے اور کس طرح سیدنا جناب حضرت ابو عبیدہ بن جراح اپنے مخالف تے باپ دے نال ٹکرا گئے او دا سر قلم کر کے رکھ دیتا کیونکہ کفر والوں کفر دا حمایتی بن کے آیا اے اسلام دے حمایتی بن کے آئے اے محمد دے غلام بن کے آئے او کفر دے والوں آیا اپنے باپ دی بھی پرواہ کی تھی قرآن نے ایویں نہیں انہاں دیاں صفتاں دا تذکرہ کیتا اللہ ذوالجلال فرماندے نے اشداء علی الکفار رحماء بینہم دوسری صفت رحماء بینہم آپس وچ انہیں نرم دل آپ دی جان دی پرواہ نہیں جنگ یرموک دے اندر کی ہویا 3 صحابہ آخری وقت نزادہ عالم پیاس دے نال جان بھی نکل دی پانی دا برتن آیا ایک دے سامنے پیش کیتا دوسرے والوں آواز آئی پانی دی کہندا ہے میرے بھرا نو زیادہ ضرورت ہے اونوں پلاؤ تیسرے والے بھیجیا اور صدقے جاواں قصہ مختصر او تینوں ہی اپنے رب دے کول پہنچ گئے ایک دوسرے نو ترجیح دیندے ہویا سچ فرمایا قرآن نے
رحماء بینہم، تیسری صفت تراہم رکعا سجدا، تراہم سونیا تواڈے یار ایسے پیارے کرماں والے، ایسے شاناں والے، اونا دے دن جہاد وچ گزر دے نے تے راتاں مسلے تے گزر دیاں نے، تراہم رکعا سجدا۔ اچھا بھی نوجوانوں تے بھائیو، اج رب نال وعدہ کرو، میرے نال نہ کرے، رب نال کرے اجے، انشاءاللہ پنجے نمازاں پڑھاں گے تے با جماعت پڑھاں گے، پڑھو گے انشاءاللہ۔ اللہ مینوں بھی توفیق، تانوں بھی توفیق، رب دی توفیق دے بغیر کچھ نہیں۔ صحابہ کرام اللہ انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ انہاں دی صفت کی تراہم رکعا سجدا، کدے رکوع دے اندر کدے سجدے دے اندر متھا پہ رگڑ دے نے، لکیراں کٹ دے پینے نک دے نال، اللہ کول معافیاں پہ منگ دے نے، اللہ دے کولوں توبہ پہ ما کر دے نے، تراہم رکعا سجدا، تے لب دے کی نے یبتغون فضلا من اللہ ورضوانا، اللہ سجدہ کیتا ہے راضی ہو جا، رکوع کیتا ہے راضی ہو جا، اللہ سانو اپنی رضامندی دے سرٹیفکیٹ عطا فرما، یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اگلی سی سیماہم فی وجوہہم، سجدے کر کر کے، سجدے کر کر کے، سجدے کر کر کے متھیاں تے نشان پہ گئے، سیماہم فی وجوہہم من آثار السجود۔ یہ تے قرآن ہے نا، قرآن تے اللہ کہندے نے میں اپنے یاراں دے، اپنے یار دے یاراں دیاں صفتاں تورات دے اندر بھی، انجیل دے اندر بھی بیان کر دیتیاں، مثلہم فی التورات ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ اللہ ذوالجلال نے قرآن دے اندر بہاراں لگا دیتیاں، اپنے پیارے دے پیاریاں دیاں صفتاں بیان کر دیا، انہاں دے ایمان دیاں گواہیاں، انہاں دیاں قربانیاں دیاں گواہیاں، تائیں تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے میری امت دے لوگو میرے یاراں دیاں عزتاں کرے آجے، اکرمو اصحابی، اکرمو جمع دا سیغہ ہے، تو سانو بھی حکم، مینو بھی حکم، شرقیاں نو، غربیاں نو، شمالیاں نو، جنوبیاں نو، کالیاں نو، اکرمو ساریاں نو ہی، ساریاں نو حکم پیا ملدا ہے، او ایک گورے ہو تسی بھی میرے صحابہ دی عزت کرے ہو، اکرمو اصحابی، کالے ہو تسی بھی میرے یاران دی عزت کرے ہو، اکرمو اصحابی، اجمیوں تسی بھی میرے یاران دیاں عزتاں کرے ہو، اکرمو اصحابی، تے عربیوں تسی بھی میرے یاران دی عزت کرے ہو، اکرمو اصحابی، میرے صحابہ دی عزت کرے ہو، ثم الذین یلونہم، ثم الذین یلونہم، ایدہ ترجمہ میرے یاران دی عزت کرے ہو، تے تابعین دی بھی
عزت کرے ہو تے تابع تابعین دی بھی عزت کرے ہو۔ دوسرے مقام تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اکرموا اصحابی فانہم خیارکم، خیارکم خیر دی جمع خیارکم، میرے صحابہ دی عزت کرے آجے وہ تواڈے ساریاں نالوں چنگے نے، تواڈے ساریاں نالوں بہتر نے، تواڈے ساریاں نالوں افضل نے، تواڈے ساریاں نالوں اعلیٰ نے، اولا نے۔ اکرموا اصحابی، اللہ تانوں اور مینوں صحابہ دی عزت احترام کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا او لوگو، سارے کائنات دے لوگو سن لو، تسی سارے دے سارے مل جاؤ اور اللہ دے رستے اندر سونا خرچ کرو۔ کنا کو؟ 1 من، 10 من، 50 من، کنے ٹن؟ نہیں ٹنا دی گل نہیں۔ اللہ دے نبی فرماندے نے اود پہاڑ جنہ سونا خرچ کرو۔ اود پہاڑ ویکھے آج جنہ عمرہ کیتا ہے نا، مدینہ ویکھے، اللہ مدینہ تے مکہ نصیب فرمائے ویکھن دی اور زیارت دی توفیق عطا فرمائے۔ اللہ دے نبی فرماندے نے جنہ وڈا اود پا اونوں کوئی تول سکدا ہے؟ اودا کوئی وزن کر سکدا ہے؟ اللہ دے نبی فرماندے نے اود پہاڑ جنہ تواڈے وچوں کوئی سونا خرچ کرے اللہ دے رستے اندر تے میرے یاراں دا ایک مد، ایویں سمجھو سادہ جی زبان، 1 مٹھ او جوان دا خرچ کرنا تواڈا اے سونا اود پہاڑ جنہ بھی مقابلہ کر سکدا نہیں کر سکدا۔ تے اللہ دے نبی فرماندے نے لا تسبوا اصحابی، میرے صحابہ نو گالاں نہ کڈے آجے، میرے صحابہ نو مندہ نہ بولے آجے۔ جنہیں میرے نبی میرے یاراں نو ستایا انہیں مینوں ستایا، جنہیں مینوں ستایا انہیں رب نو ستایا، جنہیں رب نو ستایا انہیں اپنا ٹھکانہ جہنم دے اندر بنایا۔ اللہ اکبر کبیرہ۔ آؤ میرے برادر، گستاخیاں کرن والیاں دا انجام کتنا برا ہوندا ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ، سب کہو رحمت، آخری بات عرض کر کے بات ختم کرنا۔ امام بخاری رحمت اللہ علیہ اپنی تاریخ دے اندر لکھ دینے محمد بن سیرین رحمت اللہ علیہ دے حوالے دے نال، محمد بن سیرین رحمت اللہ علیہ ایک دن بیت اللہ دا طواف فرما رہے نے۔ بیت اللہ دا طواف کر دیاں نا، ایک بندے نو ویکھے آوی بیت اللہ دا طواف کر رہے ہیں تے پتہ ہے آندا کی؟ اللہ جی مینوں معاف کر دے او، اللہ جی مینوں معاف کر دے او، اللہ میرے گناہ معاف کر دے، اللہ میرے پاپ معاف کر دے، لیکن مینوں یقین ہے اللہ تو مینوں معاف نہیں کرنا۔ اللہ اکبر۔ ایک پاسے معافیاں مانگ رہے ہیں تے نال آندا اللہ مینوں اے یقین ہے، مینوں انج لگدا ہے تو مینوں معاف نہیں کرنا۔ تے حضرت محمد بن سیرین رحمت اللہ علیہ آندے نے او کملیا جہان دیا، جے ایتھے معافیاں نہیں ملنیاں تے کتھے ملنیاں نے؟ ہائے اللہ، کتھے ملنیاں نے؟ کی کر بیٹھا ہے زندگی دے اندر؟ اے پاپی کہن لگا اے اللہ دیا بندیا کی پوچھنا ہے؟ جدوں سیدنا جناب عثمان رضی اللہ تعالی عنہ دے خلاف فتنہ برپا ہویا، فتنہ اٹھیا، میں بھی باغیاں دے نال ملیا ہویا، میں بھی عثمان دے دشمناں دے نال ملیا ہویا، میں نیت کیتی سی جدوں میرا موقع ملیا، جدوں مینوں موقع ملیا میں عثمان دے چہرے تے تماچا تے تھپڑ ماراں گا۔ زندگی دے اندر تے مینوں نصیب نہ ہویا، موقع نہ ملیا، لیکن جدوں سیدنا جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا تے انہاں نوں نہلایا گیا، کفنایا گیا،
کمرے دے اندر گھر دے اندر انہاں دی ڈیڈ باڈی پئی ہے. سیدنا جناب عثمان نے اوتے کفن ڈالیا گیا. لوگ زیارت واسطے آ رہے نے, چہرے دا دیدار کرن واسطے آ رہے نے. میں بھی دیدار کرن دے بہانے آیا. ویکھیا سجے کھبے کوئی مینوں ویکھن والا نہیں, میں کلا ہی ہاں. میں حضرت عثمان دے چہرے تو کفن پاسے کیتا تے انہاں نوں فوت ہویاں نوں میں سجے ہاتھ نال تماچا تے تھپڑ ماریا. اسی ویلے رب دا قہر میرے تے آیا, پکڑ میرے تے آ گئی. میرا سجا ہاتھ شل ہو گیا, سک گیا. جڑا انہاں عرصہ ہو گیا میرا ہاتھ کم نہیں کردا. اس واسطے میرا بغیر رو رہا, اللہ مینوں معاف کر دے. پر مینوں رب نے معاف نہیں کرنا. میرا جرم ہی اتنا بڑا ہے, میرا قصور تے گناہ ہی اتنا بڑا ہے. اللہ اکبر کبیرہ. محمد بن سیرین رحمت اللہ علیہ فرماندے نے میں ویکھیا واقعی او دا ہاتھ لکڑی طرح بنیا ہویا. اے تے دنیا دے اندر سزائے گستاخ صحابہ دی تے جڑی قیامت والے دن جہنم دی صورت اندر ملنی ہے. اللہ معاف فرمائے. رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ. تے ترجمہ نوٹ کر لے. مولانا فرماندے نے سونے نبی دے سب اصحاب سچے. آکو صحابہ سارے ہی سچے, بولو صحابہ سارے ہی سچے. سونے نبی دے سب اصحاب سچے, جنہ سچیاں لائیاں یاریاں نی, دکھاں سکھاں نو سہ کے وچ دنیا, سچے نبی دے نال نبھائیاں نی. جیسا حکم ملیا جس دم ملیا, ادھر ذرا بھی کوئی لیان نہیں. فوراً عمل کما کے خوب ویکھو, راضی کیتا ہے رب رحمان تائیں. وچ دلاں دے ویکھیا رب سچے, ہر طرف صفائیاں صفائیاں نی. تائیوں سب اصحاب پیارے آنتے, رب رحمتاں خاص برساں یعنی. بڑے مومن نے دنیا وچ آئے, صحابہ وانگ کسے دا ایمان نہیں. منن والی اونا اخیر کیتی, منیا خوب حدیث قرآن تائیں. اللہ توانو اور مینو نبی دے یاراں دا سچا پیار نصیب فرمائے. اللہ نبی دے یاراں دا قیامت والے دن ساتھ نصیب فرمائے. اللہ انہاں ہستیاں تے کروڑاں رحمتاں دی برخا نازل فرما جنہاں نے اپنا تن من دھن نبی دے دین تو قربان کر دیتا اور نبی تو قربان کر دیتا. آخر دعوانا ان الحمدللہ.